دے نال کوئی زیادتی کردا ہے وہ زیادتی دا بدلہ زیادتی نال نہیں دیندے اللہ فرماندے نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا بلکہ وہ سلام کر کے اگاں گزر جاندے نے سبحان اللہ تے اللہ والے دیا نشانیاں کی نے اللہ فرماندے نے الذین یبیتون لربہم سجدا وقیاما رب والے دیڑے نے انہاں دیاں راتاں بھی گزر دیاں نے انہاں دیاں راتاں گزر دیاں نے تے سجدیاں دے اندر انہاں دیاں راتاں گزر دیاں نے تے رکوعاں دے اندر اللہ والیاں دے رات نو دیڑے پہلو نے اے بستر تے نے ہویا کر دے بلکہ مسلیاں تے ہوندے نے سبحان اللہ تے آندے کینے اللہ دا قرآن اعلان فرما رہا دے والذین یقولون ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما اپنے رب دے کولو جہنم دے کولو پناہ مانگ دینے جہنم دے کولو ڈر جاندنے اللہ اکبر کبیرہ آئیے ذرا قرآن دا ایک اور مقام سماعت فرمانا اللہ اتھے بھی مومنہ دیا نشانیاں دس رہنے اللہ فرما دینے کل آمنوا بھی او لا تؤمنوا ان الذین اوتوا العلم من قبلی اذا یتلی علیہم یخرون للأذقان سجدا وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا إِنْ كَانَ وَعْدُ رَبِّنَا لَمَفْعُولًا وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا دیڑے رب والنے دیڑے اللہ والنے انہاں دیاں راتاں بھی گزر دیاں نے تے او اپنیاں ٹھوڑیاں زمین تے سوٹ دیندے نے تے انہاں دیاں اکھاں دے اندروں آنسواں دیاں لڑیاں جاری ہو جاندیاں نے اپنے رب نو رو رو کر کے مناندے نے او ملک کلاں والے دعا کریں اگر اللہ سانوی راتاں دا جاگنا رب سانوی راتاں دا اٹھنا نصیب فرما دوے اس واسطے میرے ویر آئیے ذرا غور کر دے دانا منو یاد آیا نا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرت امیر المؤمنین دا دور حضرت عمر فاروق دا دور تے انہاں دے دور خلافت دے اندر نا ایک نوجوان
نوجوان تے اللہ دیاں عبادتاں کرن والا رب رب کرن والا اللہ دے نال لکھاؤ لاؤن والا اللہ دا بڑی نیک بندہ جڑا نا ہے نوجوان تے اے دا دل اللہ وال جڑیا ہوئے لیکن اینو ایک نوجوان عورت ایک خوبصورت جیڑی عورت نا اس بندے نو انہیں اپنے جال دے اندر پھنسا لیا ہوئے اس بندے نو انہیں اپنے گھیرے وچ لیا ہوئے آخری انسان تے غلطیاں تے ہوئی جاندیاں نا اس نوجوان نو اس عورت نے اپنے چکر وچ لے کے آگئی نا تے اس نوجوان نو برائی تے آمادہ کر لیندی ہے اپنے گھر لے جاندی ہے تے گھر جا کے نا اس عورت نے دروازے بند کر لینے کھڑکیاں بند کر لیاں ہن اس نوجوان نو دعوت دے رہی ہے برائی دی تے اے جڑا اللہ والا نا فوراً اے دے دل دے اندر خیال آ جاندا ہے اے دی زبان تے رب دے قرآن دیاں اے آیتاں آوندیاں اے اپنی زبان تو فوراً پڑھدا ہے ان الذین اتقوا ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون رب دے قرآن دیاں تلاوتاں بیان کردا ہے اللہ دے قرآن دی انہیں آیت پڑھی تے بے ہوش ہو کے تے زمین تے ڈگ پیندا ہے انہوں پھر ہوش آندا ہے تے پھر پڑھدا ہے ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون اے آیت قرآن دی پڑھ دے تے بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندا ہے اس گشی دے اندر اس حالت دے نال اے دے جسم تو جان نکل جاندی ہے تے دنیا تو چلا جاندا ہے اے دے ساتھیاں نو پتہ لگدا ہے ساتھی آئے انہوں اٹھا لیا جاندا ہے انہوں جناب غسل دے کے نا خفن پہنایا جاندا ہے اے دا جنازہ پڑھا دیتا جاندا ہے تے ساتھیاں نے اے جناب محسوس کیتا ہے کہ ہن امیر المومنین کی تکلیف دینی ہے تھکے ہون گے رات دے سناٹ دے اندر اس نوجوان نو انہا جناب جنازہ پڑھا کے تے دفن کر دیتا صبح ہوئی ہے نا تے حضرت امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ انہا صبح ہوئی تے ساتھیاں نے امیر المومنین واقعہ سارا دسیا کہ اے امیر المومنین دی اند کر کے اے نوجوان